پھر میرے علی شاہ نے دو شعر دے اندر گل مک دی مکا چھٹیے فرماندے نے اس صورت نو میں جانا کھا کے جانے جہانا کھا اس صورت نو میں جانا کھا کے جانے جہانا کھا۔ عرب دے لوگ مہمان نواز بہت سی تے رستے دے اندر ایک کار آندا ہے ایک بی بی دا جنوں معبد کیا جاتا ہے۔ اچھی بولو نا یار، جننے بھی نا تساں تھوڑا جا نال ساتھ دیا کرو پھر ذوق بنتا ہے۔ معبد ان دا نام تے گا سی آتکا، لیکن انہوں معبد کیا جاتا ہے سی تے باہر دروازے تے بیٹھی ہے اس واسطے بہندی کہ کوئی لنگ دا ٹپ دا مسافر آندا نا تے انہوں کوئی پانی پیش کرا، کوئی کھانا پیش کرا، لیکن اللہ پاک دی قدرت ایسی ہوئی کہ انہاں دنوں وچ بارش نہیں ہوئی تے کھیتی باڑی ساری سک گئی تے جانوراں نے بھی دودھ دینا چھڈ دیتا۔ میرے کریم آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی نال نے، آپ نے پوچھے معبد کھان نو کچھ ہے یا؟ کہنے لگی اس واسطے بیٹھی تا میں اس واسطے مسافرہ دی خدمت کرا، لیکن کہت سالی دی وجہ تو ہون کول کچھ بھی نہیں گا، کھان پین واسطے کچھ بھی نہیں گا۔ تے جدو میرے آقا نے نظر دوڑائی ہے تے اور نکرے جھونپڑی دی اندر ایک کمزور بیمار دبلی پتلی بکری کھڑی ہے۔ میرے آقا نے فرمایا معبد اگر اجازت دے میں اساں اس بکری دا دودھ نہ چھوڑیے، اس بکری دا دودھ نہ چھوڑیے۔ معبد عرض کر دیے سونیا میرے آقا اے تے بکری اتنی کمزور ہے، اے تے لاگر ہے، دودھ دے نہیں سکتی، اس واسطے میرا خامد چھڈ کے دوسری بکریاں نو لے گیا ہے۔ میرے آقا نے فرمایا معبد اجازت دینا تیرا کم ہے، دودھ چونا محمد کا کم۔ حضرات گرامی قدر اجازت دے دیتی۔ میرے آقا علیہ السلام نے نا جس وقت بکری دے قریب گئے تھے انج لگا جی میں بکری نے جان بوجھ کے لتاں چوڑیاں کیتیاں چلنے تے میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے جس وقت تھنا تے ہاتھ لایا نا تے انج لگا جی میں تھن سارے دودھ نال بھر گئے۔ اچھی بولو اچھی اچھی، اللہ تعالی مدینے لے جائے ذرا اچھی بولو سبحان اللہ۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے جرے ویلے تھنا تے ہاتھ رکھے آئے دودھ نال بھر گئے۔ میرے آقا چوئی جاندے نے، معبد دے برتن بھری جاندے نے، ایک بریا دوسرا بریا، فرمایا بی بی برتن اور لے کے آ، اور برتن لے کے آ۔ معبد دے کار دے سارے برتن بھرے گئے، بکری دے تھنا وچ دودھ اجے بھی مکا ہی نہیں نا۔ حضرت ابو بکر صدیق نے پیتا، میرے آقا علیہ السلام نے نوش فرمایا، معبد نو پیایا، سارے نو پیایا، سارے برتن بھرے ہوئے نے۔ تو ہن میرے آقا علیہ السلام ٹر گئے نا تے جدوں شام دا ویلا ہویا معبد دا خامد گھر آیا تے ویکھ کے حیران رہ گیا، بکریاں تو ساریاں میں چران واسطے گیا سا، اے دودھ کتھوں آ گیا ہے؟ اے دودھ کتھوں آ گیا ہے؟ تے او عرض کر دی ایک سونی صورت والے آئے سی، ایک سونی صورت والے آئے سی تے انہاں دی برکتاں نے
انہوں نے ہاتھ لایا تے بکری دے تھنا وچ دودھ آ گیا تے کہن لگا میں نے دسے نا ان دا نام کی سی، ان دا نام کی سی؟ تے ام محبت کہن لگی نام تے پوچھنا بھولی گئی، وہ دودھ چوندا پیا سی تے میں تے چہرے نو ویکھی جاندی سی، آئے ہائے میں تے حضور انہاں دے چہرے نو ویکھی جاندی سا، نہ پوچھنا مینوں یاد نہیں رہا۔ کہن لگا دس انہاں دا حلیہ کنج دس؟ ہن سیرت دی کتاباں اگر میں حلیہ بیان کریں گے کافی ٹائم لگے گا۔ دس دی جاندی ہے انج دیاں اکھاں نے، انج دی داڑھی ہے، انج ویکھدے سی، چپ رہندے بھی تے عزت والے، جے بولدے سی تے موتی کیردے سی۔ پھر میرے علی شاہ نے دو اشعار دے اندر گل مکدی مکا چھڈیے، فرماندے نے اس صورت نو میں جانا کھا جانا کھا کے جانے جہانا کھا، اس صورت نو میں جانا کھا جانا کھا کے جانے جہانا کھا، سچ آکھا تے رب دے میں شانا کھا، سچ آکھا تے رب دے میں شانا کھا، جس شان کو شانا سب بنیا، سچ آکھا تے رب دے میں شانا کھا، سچ آکھا تے رب دے میں شانا